نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل تکبیر عظمت اہل بیت مقام اہل بیت فضائل اہل بیت حافظ محمد بنیامین عابد صاحب اللہ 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 توجہ کرنا خدرات تیزی وقار غور کر دے جانا درہ میں کی کہہ رہا ہوں میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے اے جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دا نوکر میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی میرے دل وچ محبت ہے محمد دے گرانے دی کراں میں ساری عمرانوں کری اس آشیانے دی کراں میں ساری عمرانوں کری اس آشیانے دی علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا علی حسنین تے زہرا اے ورثہ اہل ایمان دا میں اہل بیت دا نوکر میں نوکر ہاں صحابہ دا میں نوکر ہاں صحابہ دا اے جنتی لوگ نے سارے عقیدہ کر مسلمان دا میں اہل بیت دا نوکر